الله وحده وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا عهده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتفقد الطير فقال ما لي لا أرى الهدهد أم كان من الغائبين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل عزت و احترام معزز و مکرم سامعین کرام، اللہ رب العزت دا اے بہت وڈا احسان ہے کہ دین دیاں چند گلاں کرن تے سنن واسطے سانو اپنے گھر دے وچے آن دی توفیق عنایت فرمائیس۔ اللہ کریم تواڈا آمنا تے میرا درس قرآن دیمنا اپنی جناب وچ قبول و منظور فرماوے اور اساڈی بخشش دا ذریعہ بناوے۔ کوئی اساڈے درس دا مقصد کہندے اتے کوئی ہٹ بازی نہیں، نہ کہندی
خواہ مخواہ پگڑی اچھالن دی اسانوں ضرورت ہے۔ اساں خالصتاً قرآن دا درس صرف اللہ رب العزت دی رضا دے واسطے بیان کریں دے ہاں، اس تو علاوہ اساڈا ہور کوئی مقصد نہیں ہوندا۔ ان اريد الا الاصلاح ما استطعت وما توفیقی الا باللہ علیہ توکلت والیہ انیب۔ اللہ رب العزت نے قرآن دے اندر 4 طریقاں دے نال مسئلہ توحید بیان کیتا ہے۔ کتھائیں اللہ رب العزت نے مسئلہ توحید سمجھائے دلیلاں دے کے، کتھائیں اللہ رب العزت نے مسئلہ توحید سمجھائے مثالاں دے کے، کتھائیں اللہ رب العزت نے مسئلہ توحید سمجھائے قسماں چاہ کے، تے کتھائیں اللہ رب العزت نے مسئلہ توحید سمجھائے قصے بیان کر کے، قصے سنا کے اللہ رب العزت نے مسئلہ توحید بیان کیتے۔ اے قصے کوئی ٹائم پاس کرن واسطے نہیں۔ لَقَدْ كَانَ فِي قَصَصِهِمْ عِبْرَةٌ لِأُولِي الْأَلْبَابِ، اللہ رب العزت نے فرمایا اے جڑے قصے قرآن دے اندر بیان تھین انہاں تو عبرت تے نصیحت حاصل کرو، نہ اے کہ اے صرف ٹائم پاس کرن دا ایک ذریعہ ہن، بلکہ انہاں قصاں تو عبرت تے نصیحت حاصل کرنی ہے۔ حضرت سلیمان علیہ السلام اللہ رب العزت دے پیغمبران انہاں دی خدمت دے اندر ہدہد آ گیا، تے ہدہد آ کے حضرت سلیمان علیہ السلام نو آدھا پہ۔ اس واقعے دے راوی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ ہیں کہ ہدہد آ کے تے حضرت سلیمان علیہ السلام نو آدھا پہ کہ حضرت مینوں اللہ کریم اے خاصیت یا خصوصیت عطا کیتی ہے کہ میں جتنی بلندی تے بھی پرواز کریندا پیا ہوواں، زمین دی گہرائی دے وچ جتھے بھی پانی موجود ہوئے مینوں پتہ لگ ویندا ہے کہ اس جگہ تے پانی موجود ہے۔ حضرت سلیمان علیہ السلام فرمایا کہ تیں سفر تے اساڈے نال رامنے، سفر تے تو اساڈے نال رامے، جتھے تو آکسی پانی موجود ہے میں جنہاں دے ذریعے او پانی کڈھوا گھنساں۔ ہدہد آکھا حضرت ٹھیک ہے، میں سفر دے وچے تواڈے نال راساں۔ اتنی گل کر کے ہدہد لگا گئے۔ حضرت سلیمان علیہ السلام دی مجلس دے اندر ایک کوا بھی موجود آئی جنوں اساں کان آدھیاں، وہ کان بھی موجود ہے حضرت سلیمان علیہ السلام دی مجلس دے اندر۔ وہ کان آدھے حضرت ہدہد جھوٹ بول گئے۔ سلیمان علیہ السلام آکھے او کنے؟ آکھے ہدہد نو زمین تے پیا ہویا جال شکاری دا نظر نہیں آندا، اودے وچے پھس ویندے تے زمین دی گہرائی دے وچوں پانی کنے دیکھ گھندے۔ اے ہدہد تواڈے اگوں جھوٹ بول گئے۔ سلیمان علیہ السلام ناراض تھے کہ ہدہد نو انہیں نہیں کرنا چاہیدا، تا حضرت سلیمان علیہ السلام غصے تھے تے ہدہد نو سڈا کہ سڈو بھائی ہدہد نو۔ ہدہد آ گئے،
سلیمان علیہ السلام پوچھتے پین کہ تینوں شکاری دا جال تا زمین تے پیو یا نظر نہیں آندا پانی کنیے گہرائی چڑے گھندیں تو ہدہد حضرت سلیمان علیہ السلام نو آدھا پہ کہ حضرت اے تا دساؤ اے گل توانو دسی کہیں سلیمان علیہ السلام پہ فرمینن اے کان بیٹھے مینو اس دسیے تو ہدہد آدھا پہ حضرت اے اللہ دی قدرت دا منکرے میرا اللہ کریم چاہے شکاری دجال نہ دکھاوے میں نہ دیکھ سکدا تے میرا اللہ مینو زمین دی گہرائی پانی دکھاوے میں دیکھ سکدا اے تا اللہ دی قدرت دا منکر ہے اے تا میرے اللہ کریم دے فیصلے اللہ کریم دسا دے وے اللہ کریم دکھا دے وے اللہ کریم سنا دے وے پتہ لگ سکتا ہے اگر اللہ نہ دکھاوے اللہ کریم نہ سناوے اللہ کریم نہ دساوے پتہ نہیں لگ سکتا ہاں جی سورہ نا سورہ یوسف 12واں پارا میرے اللہ کریم نے حضرت یوسف علیہ السلام دا پورا قصہ بیان فرمایا ہے اللہ رب العزت نے قرآن مجید دے اندر فرمایا وَلَمَّا فَصَلَتِ الْعِيرُ قَالَ أَبُوهُمْ إِنِّي لَأَجِدُ رِيحَ يُوسُفَ لَوْلَا أَن تُفَنِّدُونَ سورت دنا سورہ یوسف میرے اللہ کریم نے مسئلہ بیان فرمایا ہے بڑا کھول کے واضح کر کے کہ بھراما یوسف علیہ السلام نو گھرو گھن کے گئن گھرو کڈھا ون کے کنویں دے اندر بھراما سٹے اللہ کریم نہیں دسایا یعقوب علیہ السلام نو اپنے پتر دا کوئی پتہ نہیں لگا یوسف علیہ السلام نو بھراما قافلے والاں تے ویچ چھوڑے پیو نو کوئی پتہ نہیں لگا قافلے والے گھن کے ٹر گئے مصر دے بازار دے اندر یوسف علیہ السلام دی بولی لگ گئی ہے ہائے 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 یہ ایک مستقل واقع ہے یہ 15 حال ان سورہ یوسف دے پڑھن تے ہی مزہ آندا ہے حضرت یوسف علیہ السلام مصر دے بازار دے اندر بولی پہ لگ دیئے وکدا پہ حسین و جمیل پیغمبر بولی پہ لگ دیئے میرے اللہ کریم نے چاند درمہ دے بدلے یوسف علیہ السلام وکوا دیتے بادشاہ دے گھر پہنچ گئے اللہ کریم نے بادشاہ دے گھر پہنچا دیتے کوئی پتہ نہیں یعقوب علیہ السلام نو یوسف علیہ السلام بادشاہ دے گھر جوان تھے جیل پہنچ گئے بابے نو کوئی پتہ نہیں میرا پتر کتھے 40 سال دا عرصہ گزر گئے اللہ کریم یوسف علیہ السلام نو جیل چکڑ کے ذرے تو آفتاب بنا لیتا ہے اللہ کریم نے یعقوب علیہ السلام دے اس لخت جگر نو وزیر خزانہ دی سیٹ تے بلا دیتا ہے عزیز مصر بنا دیتا ہے کوئی پتہ نہیں یعقوب علیہ السلام نو کہ میرا پتر کتھے جے کر علم غیب دا نبیان ہوندا ہووے ہا غم یوسف وچ پیو یوسف دا 40 سال نہ روے ہا حضرت یعقوب علیہ السلام 40 سال روندہ گزر گئے اللہ کریم نہیں دسا یعقوب علیہ السلام نو کوئی پتہ نہیں لگا اللہ کریم نہیں دسا اللہ نہیں سنایا اللہ نہیں دکھایا یعقوب علیہ السلام نو کوئی پتہ نہیں لگا 40 سال دے عرصے دے بعد میرے اللہ کریم جلے دسن تے آئے کرتاج یوسف علیہ السلام دا
مصر دے وچوں ٹردا پیا ہے تے بابا گھر والا نوں خبراں دیون لگ گئے ولما فصلت العیر قال ابوہم انی لاجد ریح یوسف جڑے ویلے قافلہ مصر تو جدا تھے مصر چ ٹرے قافلہ تا یوسف علیہ السلام دے والد حضرت یعقوب علیہ السلام گھر با کے پیا دن اگر تساں اے نہ کھو کہ میں پاگل تھی گیا میرا دماغ چکرا گیا اگر تساں اے گل نہ کھو تا میں پورے وسوق نہ لا داں مینوں اج یوسف علیہ السلام دی خوشبو پیاں دی ہاں اللہ کریم نے فرمایا جیلے ویلے کرتا پہنچ گئے کرتا جیلے ویلے پہنچ آئے یعقوب علیہ السلام دی اکھیں دلایا نے یعقوب علیہ السلام دی جری کوئی نظر تھوڑی بڑی صحیح ہو گئی تے حضرت یعقوب علیہ السلام مسئلہ بالکل واضح پہ کریں آدھے پین اے مینوں پتہ کوئی نہیں انی اعلم من اللہ ما لا تعلمون کہ میں تو انو آدھا نم میں اللہ کریم دی طرفوں او خبراں بھی جان داں جڑیاں تساں نہ ہو جان دے کنہیں پتہ لگے اللہ کریم دسا دے وے اللہ کریم سنا دے وے اللہ کریم دسا دے وے پتہ لگ سکتا ہے ورنہ کوئی پتہ نہیں لگ سکتا آپ صلی اللہ علیہ وسلم دے کول مشرکین مکہ آ گئے دوجی مثال بلکہ تریجی مثال ہے آپ صلی اللہ علیہ وسلم دے کول مشرکین مکہ آ گئے مشرکین مکہ دے استاد یہودیان مشرکین مکہ نو سبق کون پڑھے دیاں یہودی پڑھے دیاں کہ تو سمجھ کے اے گل پچھو تے انہاں کول اپنے کول جو علم کو نائی او وقت آدھیاں یہودیاں نو بھئی تساں سانو کوئی گل دسو جیری اساں سوال کراں تو مشرکین مکہ یہودیاں دے کول گئے اللہ اکبر اے تساں دوستاں توجہ کرنی ہے بڑا خوبصورت گل ہے یہ آندھی پئیے تساں اس نو ذرا سن کے تے جملہ اچھا لگے تو سبحان اللہ آکھنے مشرکین مکہ آپ صلی اللہ علیہ وسلم دے کول آ گئے آپ صلی اللہ علیہ وسلم معراج دے سفر تو واپس آئیں تے اعلان پہ کریں سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر پاک او ذات جیری ذات سیر کرائیے رات دے تھوڑے جائیں حصے دے اندر اپنے بندے نو مسجد حرام تو مسجد اقصی تک اللہ اکبر کئی سو میلان دا سفر ہے مسجد حرام تو مسجد اقصی تک بڑا لمبا سفر مسجد اقصی تو آسمانہ تک آسمانہ تو سدرۃ المنتہا تک وات اس تو اگے تک وات اتھو وات اپنے گھر تک رات دے تھوڑے جائیں حصے دے اندر اللہ کریم نے سیر کرائیے ہائے ہائے تو ساں ایک جملہ دوست آدھیران دیا ہو ملا کی دوڑ مسجد تک ہاں ملے دی دوڑ کتنے تک ہوندی مسجد تک نبی علیہ السلام کت تک وینیاں مسجد حرام تو مسجد اقصی تک دوڑ آئی نا اور
اللہ اکبر، مسجد نہیں دوڑو، یہ بھی بڑی چنگی گل ہے، شکر ہے کہ ملا دی دوڑ مسجد تک ہے، مسجد تو اگو سانو چاہیے کوئی شے نہیں۔ اللہ اکبر، اگرچہ اے تا لوگ تا سانو اے مقولہ تا ہور انداز بولا ویندا ہے، لیکن اساں اس تے خوش ہاں کہ ساری دوڑ مسجد تک کے۔ اللہ اکبر، سبحان الذی اسری بعبدہ لیلا، آپ صلی اللہ علیہ وسلم پہ فرمائن آنا فی الحتیم، میں حتیم دے اندر موجود ہوں۔ جڑے دوست پھر آئیں بیت اللہ شریف چو، حتیم او جگہ ہے جڑی تعمیر تو باقی رہ گئی آئی، جڑی چھوٹی چھوٹی کاندھ بنی ہوئی ہے بیت اللہ شریف دے نال، اس نو کیا دن حتیم۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میں اس سے حتیم دے وچے بیٹھا ہویا ہوں کہ جبرائیل امین براق گھن کے تشریف گھن آئیں، آؤ میرے سونے پیغمبر، اللہ کریم سڈیندا پہ اج لمبی سیر تے ونجنے۔ اللہ اکبر، دین جھگڑے دا نام نہیں میرے دوستو، دین لڑائی دا نام نہیں، دین دلائل دا نام ہے۔ جیرے بندے نو براق دی لوڑ ہوئے، جیرا بندہ سواریاں دا محتاج ہوئے، او حاضر ناظر نہیں ہوندا۔ مسئلے نو سمجھنا ہے، او ہر جگہ تے موجود نہیں ہوندا، ہر جگہ تے موجود ذات میرے اللہ کریم دی ذات ہے۔ دین کوئی جھگڑے دا نام نہیں، میرے اللہ کریم نے فرمایا آپ صلی اللہ علیہ وسلم بیٹھن حتیم دے اندر، اسادہ فرشتہ پہنچ گئے براق گھن کے۔ براق ایک ایسی سواری آئی جتھے او دی نظر ویندی آئی اتنے تک او دا قدم ویندا آئی۔ جبریل امین آ گئے، ٹرو سفر تے ونجنے، براق آ گئی، آپ صلی اللہ علیہ وسلم براق تے با گئے، سفر شروع ہو گئے۔ تھوڑی جی دیر دے اندر مسجد اقصی دے وچے آپ صلی اللہ علیہ وسلم نے انبیاء کرام دی امامت کرائیے۔ اللہ کریم نے آپ صلی اللہ علیہ وسلم نو امام الانبیاء ہون دا شرف عطا فرمائے۔ مسجد اقصی تو سفر اگے شروع ہو گیا ہے۔ پہلے آسمان تے پیغمبر دی ملاقات، 7 آسمان، 7 آسماناں تے پیغمبران دی ملاقات ہے۔ وقت اتے چلے گئے، سدرۃ المنتہا دے کولوں ون کے جبریل امین رک گئے، اللہ دے پیغمبر اگو تساں آپ ونجنے، میں اس تو اگے نہ آ سکدا، اے میری حد ہے، میں تھائیں تک رامنا ہے۔ اساں اپنی حد دے اندر راندے ہوندے ہاں، اساں اللہ دے حکم دے نال ٹردے ہاں تے آندے ہاں، اساں اس تو اگے نہ آ سکدے، بس حکم ہی تھائیں تک۔ حضرت جبریل امین رک گئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم اگے چلے گئے، واپس آئے۔ آپ صلی اللہ علیہ وسلم نو اس سے رات جنت دوزخ دی بھی سیر کرائی گئی ہے۔ ہاں، ایک مسئلہ چھوٹا جتنا بیان کیتی ونیا اے بھی ضروری ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم جنت دی سیر پہ کریں دے ان، ایک مکان دے کولو گزرین، بخاری شریف دی روایت ہے، بڑا سونا مکان، بڑا خوبصورت مکان۔ آپ صلی اللہ علیہ وسلم جبریل امین کو پوچھ دیں ایک کہندہ مکان ہے۔ حضرت جبریل امین علیہ الصلوۃ والتسلیم فرمائیں دیں حضرت تواڈا مکان پہ بن دے، اے تواڈا مکان ہے، اللہ کریم نے اے تواڈے واسطے تعمیر کیتا ہے، بنایا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں چھوڑو بات، میں اپنے مکان دے وچ ونجنا چاہنا۔
تے جبریل امین پہ فرمیندن قد بقی لک عمر لم تستکملہ فاذا استکملت اتیت منزلک ھذا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ صلی اللہ علیہ وسلم نو حضرت جبریل امین فرمائے اجے تواڈی عمر باقی ہے، تساں اس مکان نو ون سکدے، جڑے ویلے تواڈی عمر پوری تھی ونجنی ہے تساں اس مکان دے اندر آ ونجنے۔ ہاں انبیاء کتھے زندہ نو جنت چو، تساں اس مکان دے اندر آ ونجنے۔ آپ صلی اللہ علیہ وسلم حضرت عمر اپنے یار نو پہ فرمیندن اللہ اکبر، اوے عمر ابن خطاب میں جنت دے وچ تیرا مکان بھی ڈٹھا ہے، میرا دل تھے میں تیرے مکان دے اندر ون کے دیکھاں، لیکن اندر تیریاں گھر والیاں موجود ہیں، مینوں شرم آ گئے کہ جیرا عمر دنیا تے اتنے حیا والا ہے کہ آدھے یا رسول اللہ عورتوں نو حکم دیو کہ پردہ کریں، اے گھروں باہر نہ نکلیاں کریں، جیرا عمر اتنے حیا والا ہے میں او دے گھر کنجے جھاتی پا سکدا۔ امیر المومنین حضرت عمر ابن خطاب فرمائے اللہ دے حبیب خاکم بدہن تساں دیکھ گھننا آئی میں تواڈے تے بھلائی شک کر سکدا۔ ہاں اللہ اکبر۔ آپ صلی اللہ علیہ وسلم سیر کر کے واپس آ گئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے یہ مسئلہ مشرکین مکہ دے سامنے رکھا ہے کہ اللہ کریم نے مینوں تھوڑی جہی دیر دے اندر اے سیر کرائیے تے میں اتھو تھی کہ واپس آ گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم دی مجلس دے وچوں ابو جہل اٹھیے باہر نکلے تے آدھا پہ اساں مسجد حرام تو مسجد اقصی تک ونجنا ہوئے 6.5 مہینے لگ ویندن، اتنا لمبا سفر ہے، سادہ کتنا عرصہ لگ ویندے تے اے پیغمبر آدھا بیٹھے جو رات دے تھوڑے جے حصے دے اندر میں سیر کر کے آیا، میں تے اس گل نو تسلیم نہ کریں دا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے پہنچ گئے، دروازے تے ون کے دستک دیندے ابو جہل، حضرت ابو بکر صدیق دروازہ کھلے دن سامنے ابو جہل آیا کھلے، حضرت ابو بکر صدیق حیران تھی گئے پتہ نہیں ایک ہی نہیں اج میرے بوئے تے آ وڑے، اے تا سام دیکھ نہیں سکدا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس کل پہ پوچھ دن کنی آئے میرے دروازے تے، آدھے تیرا جرا یارے اس آج ایک نوی گل کاٹ دیتی ہے، آج نواں مسئلہ تھی گئی، اساں تے یہ گل منوں نچ نہیں پیاں دی اسانوں تا۔ او بھائی کیڑی گل ہے؟ آدھے تیرا یار آدھا پہ اکھے رات دے تھوڑے جے حصے دے اندر مینوں اللہ کریم نے اتنی وڈی سیر کرائیے، اے گل ساڈے منوں نہیں تنی آندی، جملہ سننا ہے اتھاں ہی جملہ ہے، آدھے اے گل ساڈے منونی چ نہیں آندی، اے گل اساں تا نہ منے دے کہ تھی سکدا ہے مسجد اقصی تک ونجنا ہوے 6.5 مہینے لگ ویندے نے، اے کنجے رات دے تھوڑے جے عرصے دے اندر سیر کر کے آ گئے، تھوڑے جے حصے دے اندر سیر کر کے آ گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جواب دیتا ہے اوے ابو جہل اے قسمت دی گل ہوندی ہے، گل سنیے اے قسمت دی گل ہوندی ہے، تو نبی دے منہ چ سن کے وت بھی تسلیم نہیں پیا کریں دا، میں تیرے منہ سن کے تصدیق کرے نا کہ میرا یار سچ دے۔ ہاں تو دے منہ چ سن کے وت بھی نہیں تسلیم پیا کریں دا، میں تیرے منہ سن کے تسلیم پیا کریں دا، تصدیق کریں دا، میں کلمہ سے نبی دا پڑھے اشہد اللہ الہ الا اللہ، اگر میں اس نو تسلیم نہ کراں میرا ایمان نہیں رہندا، میرا ایمان نہیں بچدا، میں تیرے منہ سن کے بھی تصدیق کریں دا پہ ہاں میرا یار سچ پیا دے۔
ہوں رولا اگوے اللہ اکبر مشرکین مکہ نو یہودیاں پٹی پڑھائیے یہودی استاد نے نہ دے یہودیاں پٹی پڑھائیے کہ اس نبی دے کولوں سوال کرو اگر تو مسجد اقصی دیکھ کے آئے اے دسا مسجد اقصی دے دروازے کتنے مسجد اقصی دیاں کھڑکیاں کتنیاں مسجد اقصی دی چھت دے وچے پٹیرے تے شتیر کتنے لگے ہوئے ہیں اللہ اکبر ہن بندہ جڑی جا تے سیر تے ونجے اتھے دروازے گڑیندا رہندا ہے یا اتھے کھڑکیاں گڑیندا رہندا ہے یا اتھے چھت دے شتیر تے پٹیرے گڑیندا رہندا ہے نہیں لیکن انہاں اے سوال کر دیتا مقصود کیا آئی کہ لوکاں دے سامنے اس نو کہ کراں گندا کراں اللہ اکبر جینو اللہ نہ گندا کرے اس نو کون کر سکتا ہے او میرا سونا پیغمبر مشرکین دے اس سوال تو پریشان نہیں تھیونا میں اللہ جو تیرا سائیاں پریشان او تھی دون دے جرا نگو سام ہوئے جرے دا کوئی سائی نہ ہوئے او پریشان تھی وے او میرا سونا اساں جو تیرے سائیاں تو نکا جرا آئی تیری والدہ چلی گئی تیرا والد لگا گیا تیرا چاچا لگا گیا تیرا دادا لگا گیا میں اللہ کریم اتو اعلان کیتے پریشان نہیں تھیونا میں آپ تیرے سہارے مکیندانا کیوں علم یجد کا یتیمن فآوا ہاں میں اللہ جو تے کھلوتا میں اللہ تیرا آپ سب تو بڑا سہارا ہاں میں دنیا دے سہارے ختم کر کے دنیا لن پیغام دیونا چاہنا کہ جیندہ کوئی سہارا نہ ہوئے ادا اللہ سہارا ہوں دے ہاں او میرا سونا پیغمبر اساں تینوں گولے تے تو اسانوں لبھیں ہاں علم یجد کا یتیمن چلو مسئلہ آگئے تھوڑا جیا بیان کراں چاہ دین جھگڑے دا نام نے علم یجد کا یتیمن اتنی سونیاں گلان تو ساں ہر کینل کر سکتے ہو علم یجد کا یتیمن اللہ کریم فرمائے تو یتیم آئیں اساں تینوں ٹھکانہ دیتے اللہ اکبر یتیم کینو آدھن یتیم کینو آدھن جرے دے جوان تھی من تو پہلے ادا والد دنیا تو چلا ونجے گل سمجھ آ گئی یتیم اس انسان نو آدھن جرے دے جوان تھی من تو پہلے کہ رہی تو سنو ہوئے کوئی فرشتہ یتیم ہوئے کونی نا ہاں یتیم اس انسان نو آدھن جرے دے جوان تھی من تو پہلے ادا والد دنیا تو چلا ونجے آپ مسئلہ سمجھ رہے ہیں آپ صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے یتیم فرمائے آپ صلی اللہ علیہ وسلم انسانہ چو یتیمن کہیں چو یتیمن انسانہ چو یتیمن جنہ چو آپ صلی اللہ علیہ وسلم بندے نہیں نبی علیہ السلام نے جنہ چو کوئی منیں دے نہیں منیں دا نا اللہ اکبر آپ صلی اللہ علیہ وسلم نے خود اعلان کیتے قُلْ لَا أَقُولُ لَكُمْ إِنِّي مَلَكٌ او میرا پیغمبر اعلان کر دے میں فرشتہ بھی نہ دنیا تے ترائے مخلوق کرنا یا نوری ہن یا ناری ہن یا خاکی ہن آپ صلی اللہ علیہ وسلم تو اللہ کریم نے اعلان کروائے میرا پیغمبر اعلان کر دیں قُلْ لَا أَقُولُ لَكُمْ إِنِّي مَلَكٌ میں فرشتہ بنا آپ صلی اللہ علیہ وسلم انسانہ چوہن ہن گل سمجھنی گی آپ صلی اللہ علیہ وسلم جنہ چو بندے نہیں فرشتہ جو بھی نہیں بن دے آپ صلی اللہ علیہ وسلم نو انسان منے دے نہیں ہاں یہ رولا بھی ہے نا ہاں
آپ صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے یتیم فرمایا ہے یتیم انسانہ جو اوند ہے جیرے بندے دے جوان تھی من تو پہلے پہلے او دا والد دنیا تو چلا ونجے آپ صلی اللہ علیہ وسلم دے جوان تھی من تو پہلے آپ دا والد دنیا تو ٹر گئے ہن اپنی جاتے والا ہو کہ فرمائے او میرا پیغمبر پریشان نہیں تھی ونا پریشان تا او تھی وے جیندے سائیں نون اساں تیرے سائیاں او میرا پیغمبر اگر تیرے کول سوال پے کریں دن مسجد اقصی دے دروازے کتنے ہیں مسجد اقصی دیاں کھڑکیاں کتنیاں مسجد اقصی دے شتیر تے پٹیرے کتنے ہیں میرا پیغمبر اساں پردے ہٹا کے مسجد اقصی تیرے سامنے پے کریں دیاں مسجد اقصی تیرے سامنے پے کریں دیاں تو مسجد اقصی دے دروازے گنے دا ون مسجد اقصی دیاں کھڑکیاں گنے دا ون تے انہوں جواب دین دا ون ہاں اللہ کریم نے اپنے پیغمبر نو پریشان نہیں تھی من دیتا میرے اللہ کریم دا اعلان ہے اللہ دسا دے وے اللہ سنا دے وے اللہ دکھا دے وے ایک وکھری گل ہے ورنہ علم غیب کوئی نہیں جاندا میرے اللہ کریم نے فرمائے سورۃ النمل آیت نمبر 65 دے اندر اللہ کریم نے فرمایا قل اوے میرا پیغمبر سونا پیغمبر اپنی سونی تے مبارک جب دنال زبان دنال اعلان کر لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ او میرا پیغمبر اعلان کر تے دنیا لنو آپ مسئلہ دسائی ون کہ زمین و آسمان دا غیب اللہ سوا کوئی نہیں جاندا وما یشعرون ایان یبعثون یہ تا اے گل بھی نہیں جان دے کہ اپنی قبراں چو کڈاں اٹھائے وے سن حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ فرمائے ہوندیاں جیڑے بندے نو اپنی جان دا پتہ نہیں سارے جہان دا پتہ کنے لگ سکدے سارے جہان دا جانن والا صرف میرا اللہ کریم ہے ہاں حضرت ابراہیم علیہ السلام سورہ ابراہیم دے اندر پہ اعلان کریں دیں سورت ابراہیم 13واں پارہ آیت نمبر 38 میرے اللہ کریم نے قرآن مجید دے اندر فرمائے او میرا سونا ابراہیم اعلان کر ربنا انکا تعلم ما نخفی وما نعلن اللہ جے کچھ اساں چھپیں دیاں تے جے کچھ ظاہر کریں دیاں ساریاں چھپیوں یا شیئاں نو بھی تو جان دیں تے ساریاں ظاہر شیئاں دا بھی جانن والا صرف تو ہے ہاں میرے اللہ کریم نے فرمائے 3 پارہ آیت الکرسی اللہ کریم نے فرمائے لا یحیطون بشیء من علمہ الا بما شاء اللہ کریم نے فرمائے میرے علم دا تساں احاطہ تک نہ کر سکدے ہاں اللہ کریم فرمایا جتنا میرا علم ہے تو ساں احاطہ نہ کر سکدے موسیٰ علیہ السلام تے خضر علیہ السلام جو کٹھے ودیاں تے پرندے سمندر دے وچوں پانی دی چونج بھریے حضرت خضر علیہ السلام پہ فرمائیں جتنا علم سارے کولے اوئیں سمجھ پرندے دی چونجے تے جڑا سمندر ہے یہ سمجھ اللہ کریم دا علم ہے ہاں سارے کول تے ایک چونج جتنا علم ہے جتنا پانی ایک چونج دے اندر آندا ہے سمجھے اتنا علم سارے کولے تے سمندر جتنا علم اللہ کریم دے اللہ اکبر یہ مثال ہے بھئی اللہ دا علم کوئی بندہ احاطہ نہیں کر سکدا اللہ دے علم دا اللہ تھوڑا جتنا دسا دے وے تھوڑا جتنا سنا دے وے تھوڑا جتنا دکھا دے وے یہ ایک وکھری گل ہے ورنہ اللہ کریم دے علم دا کوئی بندہ احاطہ نہیں کر سکدا چاہے نبی
نبی ہوئے تے چاہے غیر نبی ہوئے۔ میرے اللہ کریم نے فرمایا قرآن مجید دے اندر سورۃ آل عمران آیت نمبر 5، اللہ رب العزت نے فرمایا ان اللہ لا یخفی علیہ شیء فی الارض ولا فی السماء، زمین و آسمان دی کوئی شے میرے اللہ کریم تو چھپی ہوئی نہیں، ہر شے اللہ دے سامنے ظاہر ہے۔ اللہ کریم نے فرمایا سورۃ الطٰہٰ دے اندر اللہ کریم نے فرمایا ان الساعۃ آتیۃ اکاد اخفیہا لتجزا کل نفس بما تسعی۔ سورت دنا سورت طٰہٰ آیت نمبر 15 میرے سامنے کھلی ہوئی ہے۔ اللہ کریم نے فرمایا ان الساعۃ آتیۃ، قیامت آمن والی ہے، اکاد اخفیہا، قریب آئی کہ میں اپنے تو بھی قیامت دا علم مخفی رکھا، مینوں بھی پتہ نہ ہویا، لیکن کیوں اللہ کریم تو کوئی شے چھپ نہیں سکتی، اس واسطے قیامت دا علم میں اللہ کریم تو مخفی نہیں ہو سکتا۔ ہاں ہن آخری شعر سنے نا تے درس ختم کر لیں۔ حضرت بابا غلام فرید پیر فرید فرمیندے ہکے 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 اسے ہک دی ہر دم سکے۔ ہاں اللہ کریم ہکے فرمائے ہکے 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 اسے ہک دی ہر دم سکے، اسے ہک دے ہر ہر جا وچ ڈیرے، کیا اچ ہے تے کیا جھک ہے، ہک نو جیرا ڈو کر جانے او کافر مشرک ہے۔ یہ کون پیا دے؟ ہاں بابا فرید، بابا فرید دا کلام پڑھو تو انہوں توحید سمجھ آونے کہ آدھا کے آدھا ہک نو جیرا ڈو کر جانے او کافر مشرک ہے۔ اللہ ہک کے اللہ دنال دا دوجہ الہ نہیں۔ میرے اللہ کریم نے فرمایا لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا، اگر زمین و آسمان دے وچے اللہ تو سوا کوئی اور الہ ہوندا زمین دے وچے فساد برپا تھی ونیا، زمین چی فساد، آسمان چی فساد، اللہ تو سوا دوجا اور کوئی الہ نہیں۔ یاد میں تیری سب کو بھلا دوں کوئی نہ مجھ کو یاد رہے۔ ہاں اللہ کریم دی یاد، یاد میں تیری سب کو بھلا دوں کوئی نہ مجھ کو یاد رہے، ذکر سے تیرے ہر دم میرا خانہ دل آباد رہے، سب خوشیوں کو آگ لگا دوں تجھ سے فقط دل شاد رہے، اب تو رہے بس تا دم آخر ورد زباں پر میرے الہ لا الہ الا اللہ۔ اللہ میرے چند کلمے قبول و منظور فرماوے۔ وآخر دعوان الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم بارک لنا فیما اعطیت وتولنا فیمن تولیت وعافنا فیمن عافیت وقنا واصرف عنا برحمتک شر ما قضیت انک تقضی ولا یقضی علیک انہ لا یعز من عادیت ولا یذل من والیت تبارک ربنا وتعالی۔ یا اللہ جتنے لوگ قرآن سنن آئین انہاں دا سننا تے میرا سنامنا اپنی جناب قبول و منظور فرما۔ یا اللہ جتنے دنیا تے بیمار لوگ ہیں اللہ کریم انہوں صحت کاملہ عاجلہ نصیب فرما۔ یا اللہ جڑے بے روزگار ہیں اللہ انہوں رزق حلال عطا فرما۔ یا اللہ جڑے بے اولاد ہیں اللہ انہوں نرینہ نیک تے صالح اولاد عطا فرما۔ یا اللہ پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ جتنے اہل ایمان دنیا تو رخصت ہو گئے اللہ کریم انہوں دی بخشش فرما، انہوں جنت الفردوس داخلہ نصیب فرما۔ یا اللہ اسالے تے راضی تھی من اللہ کریم اسالی بھی بخشش فرما دے۔ یا اللہ سانو یہ جیا بنا دے میرا اللہ سان تینوں پسند آویاں، اللہ تو راضی تھی من۔ وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک۔